میں تھلے کیوں ماریا؟ جیویں 9 انچ دا بور اے یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 9 انچ دا بور اے، ویکھو۔ لو جی۔ دھیان والے وقت دا۔ ہاں جی، مار دھار۔ دھار مار۔ تھن ہے کہ نہیں ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے یار۔ حسن ویکھو، بوتھی ویکھو۔ بوتھی۔ اوئے حاجی ویکھو جی۔ گاں دا دن راتی چومی چھڑو تے دل خوش ہو جاندا یار۔ ہائے ہائے۔ عظیم صاحب جی، فٹ فٹ میری گاں پچھانہہ نہ جائے تے یار کی کرنا۔ یار، کیا بات ہے یار۔ یار، سانوں کتے دیسی گاں دا وی نا شوق کراؤ۔ شوق کراؤ جی، شوق کراؤ۔ دیسی گاں اوہ وکھاواں گا کہ گاں دی دیسی وی کمال کر۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دی ویڈیو جناب لگے آں سٹارٹ کرن، لیکن ویڈیو سٹارٹ کرن توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ نویں ویڈیو جدوں وی اسیں اپلوڈ کریے، اوہ تہاڈے تک آسانی نال پہنچے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیو، انشاءاللہ مزہ آئے گا۔ تے ویڈیو مکمل ویکھیا کرو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے سجنو، اسیں آزاد بھائی دے ڈیرے تے موجود آں ایس ٹائم۔ ماشاءاللہ سوہنے سوہنے موتی اوہ لے کے آئے نیں تہاڈے واسطے، ساڈے واسطے، شوق کران واسطے جناب، ویچن واسطے۔ تے دوستو، انشاءاللہ اج دی ویڈیو چ آئے گا مزہ۔ تے ستھریاں تے سوہنیاں گاواں جناب، ڈیرے دا رعب اوہ جناب لے کے آئے نیں۔ تے چار گاواں اج دی ویڈیو دے وچ اسیں پانیاں نیں، جیہڑیاں کہ اوہناں نے فروخت کرنیاں نیں، جیہڑیاں سیل تے لائی دیاں نیں۔ ماشاءاللہ سچل موتی۔ ٹھیک ہے دوستو، تے انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ ٹھیک ہے، ویڈیو مکمل ویکھنی ہے تسیں، اک اک موتی دیاں خوبیاں جناب، کوالٹیاں، بریکیاں چیک کر لینیاں نیں۔ ٹھیک ہے، مزہ آنا ہے تہانوں اج دی ویڈیو دے وچ۔ نالے آزاد بھائی دیاں مٹھیاں مٹھیاں، سوہنیاں سوہنیاں، تجربہ کار گلاں جناب تہاڈے نال کرن لگے آں شیئر۔ آؤ فیر اوہناں نال ملاقات کریے، باقی گلاں اوہ تہاڈے نال خود کرن گے لائیو، انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ آ جاؤ، تہاڈی کرانے آں ملاقات اوہناں دے نال۔ ویکھو جناب، موتی ڈیرا بھریا دا رعب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، میری طرفوں، ساڈے اپنے بھرا ریحان دی طرفوں، بھائی گھٹ کے ساریاں نوں وعلیکم السلام تے السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی ہور؟ جی، سارے بھراواں نوں بڑے احترام دے نال، ہائے ہائے۔ بڑی محبت دے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگین۔ ہاں جی، دوبارہ۔ اج دی ویڈیو وچ۔ اج دی ویڈیو دے وچ۔ تہاڈی محبت ہی ہے سر کہ تسیں تعاون کردے ہو، پیار کردے ہو تے اسیں اس قابل ہوئے ہاں کہ یار ویڈیو بنائیے تہاڈے شفقت دے نال۔ ہائے ہائے، اینی کو محبت کر رہی ہے عوام۔ ملی عوام جی، عوام بار بار کہہ رہی ہے کہ جی شوق کراندے ہو تے دل خوش کر چھڈدے ہو۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، ماشاءاللہ، انج ہی گل ہے۔ میرا اک ہی بیان ہوندا ہے کہ لوک ویڈیو بناندے نیں بھائی عظیم، منڈیاں چوں گاواں لے کے نا ڈاکے لا لا کے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ میں اج میرے کول بہتے لوک کمنٹ کرن، یار تسیں سوئے ڈنگر کیوں نہیں لیندے؟ ٹھیک ہے۔ میری گل سنو، جیہڑے بندے نے پنڈاں چوں لینا نا، پنڈاں چوں ایڈی جلدی سوا ڈنگر نہیں ملدا۔ صحیح گل۔ اسیں گارنٹی والا مال لینا ہوندا ہے۔ تے اک اک گھر دے وچوں لبھ کے۔ وچوں پنڈاں پنڈ پھر جیہڑے لوکاں نے گھر رکھی دیاں نیں شوق نال۔ شوق نال جیہڑا کوئی بندہ، ہن تسیں مینوں دس پاندے آ جی کنے 200 کلومیٹر دور تے گاں وا، اساں اوتھے وی چل جانا۔ اوتھے وی ٹر جانا جی۔ تے بھائی میریو، لوکی یقین کرو کہ تسیں آہندے نا کہ جی تہاڈے ریٹ تھوڑے اپ ہوندے نیں، میری گل سنو، برانڈ تے فیر برانڈ ہی ہوندا نا۔ برانڈ برانڈ ہی ہوندا جی، اوہی گل ہے نا، بس سستا روئے بار بار تے مہنگا روئے مہنگا روئے ایک بار۔ بڑے بڑے ڈیریاں والے پرانے، ساڈے اسیں تاں اک لوکل جیہے بندے آں، ہلے فی الحال سٹارٹنگ ہے ساڈی۔ ہاں جی، ہاں جی۔ ساڈے توں اتے نیں سارے چینل والے، ویڈیو والے۔ ہاں جی، اسیں تے اک سمجھو کہ تہاڈی محبت اجے سٹارٹ لیا کہ تسیں کر رہے ہو محبت ماشاءاللہ، تے اسیں کہیا جی ہن اسیں ایہہ تہاڈے پیار دی وجہ توں اسیں سٹارٹ ہوئے آں۔ ہاں جی، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ کرو، میں تہانوں سچیاں گلاں دس رہیا کہ میرے نال کسے دن وزٹ کرو، تہانوں عظیم بھائی انشاءاللہ وزٹ کراواں گے، انشاءاللہ وزٹ کراواں گے۔ تہانوں عید توں بعد انشاءاللہ، رمضان آ، ذرا سخت رمضان شروع ہو گیا تے عید توں بعد عظیم بھائی نوں میں انشاءاللہ منڈی بلاواں گا۔ ہاں، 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 ماشاءاللہ۔ تہانوں رونقاں ویکھیو، فیر برانڈ وپاری تہانوں لکھاں دے وچ نالے قربانی دے شوق جیہڑے نیں نا، اوہ شروع ہوئے نیں نا جناب، ایہہ عید توں بعد۔ عظیم بھائی، اک تہانوں ہور چیز وکھاواں گے، دنیا اوتھے ویکھیو، بڑے بڑے جیہڑے اپنے آپ نوں برانڈ نیلی، نیلی۔ ٹمکان، سارے اوتھوں خریددے ہون گے ساڈے کولوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کوئی شک نہیں۔ اپنا ناں بناندے نیں، مال کسے دا ناں اپنا۔ دراصل جی ایہہ آزاد بھائی ہوری، ایہناں دا معیاری کم اے تے ایہناں نے چنگا ای جانور لیا کے ویچنا اے۔ اور یقین کرو شروع توں۔ جی، عظیم بھائی توں بعد تسیں ذرا تے بھراواں نوں ایہہ دسنا اے کہ ویکھیو۔ ہاں جی۔ سوات مکوڑا، ایبٹ آباد، آزاد کشمیر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پٹھان آہندے نیں بھائی ریحان دا اک برانڈ اے۔ ہاں جی۔ اوہ تہانوں لکھاں وپار دے وچ برانڈ نظر آئے گا کہ ویکھو یار، اک ناں اے، معیار اے اک، مثلاً کہ اوہناں دا نظر آئے گا۔ اعتماد کردے نیں لوک۔ اج تہانوں چار گائیاں وکھانیاں نیں کہ تحفے، اور ویکھیو واقعی برانڈ نیں کہ نسلی نیں کہ لوکل گائیاں پاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑیاں لوکل گائیاں لوک 2.5-3 لکھ دے پاندے نیں عظیم بھائی، اوہ 6-7 کلو دُدھ بعد چ لوک پتا کی کہندے نیں، ویڈیو والے دھوکا کردے نیں۔ دھوکا۔ میں کہندا یار، برانڈ دی چیز لوو اک واری۔ صحیح گل۔ فیر دسیو کہ یار واقعی برانڈ برانڈ ہوندا کہ نہیں ہوندا۔ برانڈ برانڈ ای ہوندا جی۔ تے شروع کرنے آں، بسم اللہ پڑھنے آں۔ بسم اللہ پڑھنے آں جی۔ بلاؤ چاچے ہوراں نوں جی، کھولن آ کے اک نمبر جناب گائیں، ستھرا موتی۔ رمضان دا مہینہ اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ دے قبول کرے۔ ٹھیک 1 وجے گاں چوئی جی۔ ایہہ ٹائم ویکھو ہن، دسو۔ اج 1 وجے۔ ایہہ ٹائم دسیو۔ لو جی، ٹائم ہو گیا جناب 5 وج کے 5 منٹ۔ پورے 1 وجے عظیم بھائی گاں چوئی اے۔ اچھا جی۔ صبح سوئی اے 7 وجے۔ ماشاءاللہ۔ میں تیسری چوائی کر چھڑی جے۔ اچھا جی۔ میں کسے نوں ایہہ نہیں کہندا کہ گاں کول من دُدھ اے۔ ہائے ہائے۔ میں گائیں دا وقفے وقفے نال دُدھ کڈھیا تے ماشاءاللہ سوہنا دُدھ اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جرسی نسل دی گاں اور ایہہ پچھے جرسی بچی۔ ایہہ کنواں سوا لایا جی، ہے نا؟ ایہہ دوسرے سوئے گاں سوئی جے۔ اچھا جی۔ اور میری گل سنو، ڈاکا لا لا کے لوک کہندے نیں، مینوں کوئی تھناں چ دھار پئی، دسو بھلا۔ چوہڑی دی آ یار، تن واری، ہیں؟ تن واری چوہڑی اے تے۔ تن واری چوئی جے گاں نے، سوہنی۔ کالا، کالا تھن۔ کالا پاور والا تے بھاجی جدوں دھاراں پاندی نا پسما۔ تے دور دور تھن۔ تے اس طرح بندا جیویں سمجھ لو کہ سخت۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ بڑا اچھا پسما گاں دا تے چوائی نرم۔ ویکھ لو جی، ویکھ لو۔ ایہہ دوسرا سوا تے پچھے کی اے جی ایہدے؟ گاں دی نسل ویکھو، جھنگی۔ ہائے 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 ہائے۔ کالا رنگ تے جھنگی جرسی۔ ہائے ہائے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او باقی چھڈو، اصل قیمت ایہدی جے۔ ایہدی جے۔ آہ ویکھو محبت۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیس، جرسی پیس ویکھو تے نال ایہہ کی اے جی؟ وچھا؟ وچھی، وچھی بھاجی اے، ویکھو وچھی۔ ماشاءاللہ، اینے ای پیسے پورے کر چھڑے نیں۔ دو اک قیمت چ دو تحفے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات۔ اج جی ساڈے بندے کوئی تھک گئے نا جی، اج کچھ روزے رکھ کے۔ اچھا جی۔ تہانوں آپ ای وکھانے آں گاواں۔ ہاں، ایہہ ٹور کے وکھاؤ ساڈے ویوراں نوں تھوڑی جی۔ ویکھیو۔ اوئے، ایہہ جے جناب محبتاں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ تے سئو سیل ہوئے گی عظیم صاحب، رسی نہیں پانی گاں۔ اوئے ہوئے، بہانا بڑا اے ماشاءاللہ یار۔ 1 وجے تے کوئی مندا گاں چوئی اے یار۔ نہ جی نہ، ایہہ تے فیر چون والی ہو گئی اے۔ 1 وجے پورے گاں چوئی اے، اللہ دے حکم نال میری گاں جے 18-19 سیر بولا نہ کرے یار، تو کی فائدہ یار تجربے تے وپاراں دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے۔ حسن چیک کرو، لباس چیک کر لینا گائیں دا پورا جناب، تھن، حسن، لباس، قد۔ رنگت۔ ہائے ہائے۔ جیویں چمک، اصل جرسی۔ ایہہ جرسی اے جی۔ منہ توں کوئی مندا دوجے نے؟ نہیں، کوئی۔ ہر بندہ کہے کہ پہلن اے۔ پہلن اے۔ اصل جرسی۔ بچی جی، بچی ویڑی۔ بلیک تے دو، اک قیمت چ دو۔ دو جی، اک قیمت چ دو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھناں چ دھار پئی، کوئی ڈاکا لایا؟ نہ جی نہ۔ میں گاواں نوں ڈاکا لا کے لعنتی سمجھنا جیہڑے لوک ویڈیو بناندے نیں۔ ہاں، کیا بات اے یار، سوہنی اے ماشاءاللہ جی، سوہنی اے۔ گاں دی اک ویکھو خوبی ہور۔ ہاں جی۔ میری گاں نوں ایتھے بنھنا اے۔ ٹھیک اے۔ میری گاں نوں بنھ کے کوئی بندہ وی یار، اس طرح آئیو تھلے بغیر رسی توں گاواں چون دین۔ یار ویکھو، تسیں کہنا گاں دی چون ویکھو جیویں 9 انچی دا بور اے۔ میں تھلے کیوں ماریا؟ جیویں 9 انچی دا بور اے یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 9 انچی دا بور اے ویکھو۔ لو جی، آ گیا منڈا جی۔ ہیں؟ منڈا آ گیا۔ چھوٹے چھوٹے، وڈے وڈے، جیہڑے مرضی بہن کھلون۔ چل اوئے، دھار کڈھ۔ ادھر آ یار، ایہہ ویکھو ساڈا بچہ، ایہہ ریحان بھائی دا ای ساڈا برانڈ وپاری آن والے وقت دا۔ ہاں جی، مار دھار۔ دھار مار۔ پچھے آ۔ ماشاءاللہ، ویکھ لو سیل کنی اے، وکھان دا مقصد ایہہ اے۔ ویکھو جپھیاں پایو پچھوں دی اگوں دی، تہانوں اس واسطے دسیا کہ یار برانڈ برانڈ ہوندا جے، لوکل چیزاں چھڑیاں ماڑیاں لے جاندے او۔ کیا بات، فیر عظیم بھائی والی آئی کہ سستا روئے بار بار تے مہنگا روئے اک بار۔ ہاں، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ برانڈ والی گاں ہوئے، بڈھیاں چون، بچے چون، گھر دے جی چون، سیل ہوئے عظیم بھائی، دُدھ اللہ پاک دیندا محنت دا۔ ماشاءاللہ، کنا پانا نا تساں لینا اے۔ انج ای گل اے جی۔ عظیم بھائی، جیہڑا پرچی بھائی میرا لے جے، اٹھویں دن میری گاں دے 18-19 کلو دُدھ نہ چڑھے تے یار کی فائدہ وپار دا ویر اوئے۔ کیا بات اے، کیا بات اے۔ لو جی، لو، لیاؤ۔ ایہہ قیمت تے دسی نہیں تسیں۔ اسیں بھاجی ہن دساں گے میرا بھرا، جرسی دو گائیاں اک قیمت وچ یار۔ ہاں جی۔ پچھے پیور ویکھو تحفہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کوئی قیمت ایہدی یار بالکل مناسب جے یار۔ ہاں جی۔ کوئی اج پنج چھ والا کم نہیں جے، صرف اور صرف 4,30,000 روپیہ یار۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات۔ کسے بھین بھرا نے محبت کرانی اے تے انشاءاللہ وی کراں گے۔ تعاون کر سکدے ہو تسیں، رابطہ کر سکدے ہو بھائی ہوراں دے نال۔ کالا تے مشک لائی پئی ہلے وی 3 گھنٹے دے وچ یار۔ ویکھو انشاءاللہ مشک لائی تے گاں دی رنگت ویکھو۔ ٹھیک ہے جی، ہن لیاؤ جی 2 نمبر گائیں جناب۔ کلر۔ لو جی، ایہہ جے 2 نمبر جناب تے ایہدا کلر چیک کرو جناب، آسٹریلین گائیاں والا کلر۔ گاں دا سٹائل ویکھو کھلون دے، تے میری گاں دیاں سیلیاں ویکھو عظیم صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات۔ ایہہ برانڈ ہے ڈبی۔ ڈبی جناب، آسٹریلین کلر۔ ویکھو۔ اوئے ہوئے، بریک چمڑی۔ فٹ فٹ گاں پچھانہہ نوں آنا ایتھوں تک۔ ایہہ کنواں سوا لانا اے؟ پہلے سوئے جے، چھگی منہ، اور ویکھو گاں دیاں سیلیاں ویکھو عظیم صاحب۔ ایہہ کنے دن لیندی اے؟ ایہہ دن ہلے وی 10 لیندی جے۔ اچھا جی، اجے کچی اے۔ ہاں، کچی گاں جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار تسیں کہہ چھڈو، برانڈ ہے کہ نہیں ہے؟ ویکھو۔ برانڈ، برانڈ ہی ہے جی۔ ویکھو گاں دے سنگ، حسن ویکھو گاں دا، ویکھو۔ کیا بات ہے، کیا بات۔ ایہہ سنگاں دی کی کوالٹی ہے جی؟ سنگ بھاجی اصل جیہنوں آہندے نے فریزن۔ اچھا جی۔ جھگے سنگ۔ اچھا۔ مینی نہیں ہلدے ہوا نال۔ اچھا، اچھا، مینی گائیاں وی مینیاں ہوندیاں نیں۔ ایہہ گاں جھنگیاں چھوٹے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رنگت ویکھو گاں دی، قد ویکھو، ماشاءاللہ۔ لو جی، حسن لباس، تھن چیک کر لینا ایہدا گائیں دا تسیں پورے دھیان نال۔ فٹ فٹ تے تھن ہے کہ نہیں ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے یار۔ اک گل ہور ہے۔ ہاں جی۔ عظیم صاحب، میں سوٹی ہتھوں چھک لوکاں نوں مار کے۔ ادھر آ پتر اوئے، آ تھلے ذرا گاں دے بچیا۔ تھلے ہتھ مار گاں دے، ادھر ویکھو عظیم صاحب۔ کیا بات ہے یار، اجے 10 دن لیندی جے۔ تے بچی ویکھ لو جناب، بچی پہلن، بچی پہلن کہندے نیں کہ جی جناب کھلوندی نہیں۔ ایڈا سوہنا منڈا مارنا، اوڈی سوہنی گاں، غور کر لو۔ اوئے ہوئے ہوئے۔ دوواں دا حسن ویکھ لو۔ پہلن بچی تے مار کے لت سٹ چھڈدی جے پراں۔ پہلن بچی نہ ہووے، گارنٹی نال عظیم صاحب 1 روپیہ نہیں لینا یار۔ کیا بات ہے یار، کیا بات۔ بچی the quality ویکھو اور میری بچی دا چڈا ویکھو۔ چڈا ماشاءاللہ باہر آن ڈیا دا۔ بریک چمڑی جی، بریک چمڑی۔ عظیم صاحب، برانڈ مل بڑا جی، قیمت بڑی۔ او میرا بھراوا، جیہڑا برانڈ فیر برانڈ ہی ہوندا اے۔ برانڈ برانڈ ہی ہوندا جی، قیمت برانڈ دی ہوندی اے۔ لوک اج کل برانڈ ہی منگدے نیں۔ برانڈ منگدے نیں۔ جتی لے لین، کپڑا لے لین، کہندے نیں جی زین جی دا سوٹ چاہیدا ڈبے والا۔ ڈبے والا۔ ایڈیڈاس دا پوما دی جتی۔ ہاں، ہاں، اینج ہی گل اے، اینج ہی گل۔ سلپ ہو کے ڈگنا ہی۔ صحیح گل اے، صحیح گل اے۔ او جی میرے ویرو تے بھراوو۔ ہاں جی۔ اللہ تہاڈی تندرست، جس بھرا نوں گاں پسند آ جے، ہاں جی۔ رابطہ کر لے، کوئی اچے مل نہیں اج۔ ہاں جی۔ صرف 4,65,000 روپیہ گاں دا مل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فیر وی اگر کوئی میرا بھرا چاہندا کہ محبت کرے، میں محبت کراں گا یار۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ لیاؤ جی، تیسرے نمبر والی گاں لیاؤ جناب۔ چوگی منہ عظیم صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ یار، ماشاءاللہ۔ دیکھو میری گاں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اوئے آہندے نیں پہلاں والا نسلی، او میرا بھراوا، قیمت ضرور ودھدی، لیکن نسلاں ہے نہیں۔ نسلاں نیں جی، نسلاں تے مکدی اے گل۔ دیسی ڈھگے نہیں کہ ساہیوال دے۔ ایہہ کنواں سوا لانا ایہنے؟ پہلے دے بھاجی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور میری کیا بات۔ ویکھیو، اکھ جیویں بلور بلدا اے۔ اوئے ہوئے ہوئے، حسن ہی بڑا یار ایہدا تے۔ گاں دا حسن ویکھو، بوتھی ویکھو۔ اوئے ایہو جہی گاں دا دن راتی چومی چھڑو تے دل خوش ہو جاندا یار۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے یار، ریکارڈ ہی توڑ چھڑے نیں اج تے۔ ریکارڈ توڑ چھڑا جی، میں اوہ پیس لے کیوں اینے لگدے نیں کہ یار، ماشاءاللہ کہ چن چن کے لیانے نیں موتی۔ ٹائم لگدا اے۔ ٹائم لگدا جی، کوئی شک نہیں۔ میری بچی دا چڈا لوی اپنا عظیم صاحب جی، فٹ فٹ میری گاں پچھانہہ نہ جائے تے یار کی کرنا۔ یار کیا بات ہے یار، خوبصورت حسن ہی بڑا ہے یار۔ تے مٹھی تھن۔ تے چیک کر لینا جناب تسیں تھن فل پاور والا، حسن لباس جناب، گائیں دا قد۔ عظیم صاحب، اپنے تسیں پھردے ہو ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ اینی تہاڈی ایج ہو گئی، کدی ویکھیا جے پہلاں نے ایسے تھلے بہن دتا؟ نہ جی نہ، پہلی وچھی میں نہیں جے ویکھی کہ انج بہن دے، ہتھ لان دے۔ ایہہ نسلاں دا کم اے، دیسی۔ لت مار کے سٹ چھڈدے نیں پراں۔ کراس گائیاں لے کے لوکی بس 2 لکھ دی لئی اے، 2.5 لکھ دی، لتاں کھا کے مڑ کے روندے رہندے نیں۔ اینج ہی گل، اینج ہی گل، ماشاءاللہ۔ دوجے سوئے میری وچھی 12 لکھ دی بدھی جے کوئی مگر سیوا کرن والا ہوئے تے۔ کیا بات ہے یار، کیا بات۔ ایہہ کنواں سوا؟ پہلن۔ پہلن سوا تے کنے دن لیندی اے ایہہ؟ ادھر وکھایو، میرے لوک کہندے نا، او دند نہیں وکھاندے تسیں یار، ویکھو بھلا چوگی اے کہ چھگی اے۔ چوگی منہ یار۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ تے ایہہ جناب کنے دن لیندی جے؟ صرف بھاجی ایہہ دن لے گی 5 توں 6۔ اچھا جی۔ 5-6 دناں دے وچ وچ میری گاں ایڈا کو وڈا چڑھ تھلے ریت پا کے بھالو گے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ایہہ اللہ دے حکم نال نسلاں نیں یار بھائی عظیم، نسلاں ویکھو۔ کوئی شک نہیں یار، سیلیاں، سیلیاں۔ میں آہنا کہ اللہ دے او بندیو لوو یار، بغیر رسیاں توں چوو یار۔ کیا بات ہے، کیا بات۔ اللہ دے حکم نال۔ کوئی شک نہیں۔ جس بھرا نوں ایدھر ویکھو، فیر منہ ویکھ کے مُل آکھیو مینوں۔ ہائے۔ جس بھرا نوں ایہہ پسند آ جے، ہاں جی۔ ایہہ صرف اور صرف 4,35,000 دی دے داں گے تہانوں۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مناسب قیمتاں جناب، برانڈ سودے، سستے۔ سستے۔ کیا بات، کیا بات۔ ہاں جی۔ میرے بھرا نے کمنٹ کیتا سی بڑا خاص۔ ہاں۔ اس بھرا دی اج میں رہ رکھنی، اوہنے کہیا یار سانوں کتے دیسی گاں دا وی نا شوق کراؤ۔ شوق کراؤ جی، شوق کراؤ۔ دیسی گاں اوہ وکھاواں گا کہ گاں دی دیسی وی کمال کر چھڈے گی یار۔ کیا بات ہے۔ 4 نمبر گائیں جناب دیسی۔ دیسی۔ بھرا دی فرمائش تے۔ بندے دی فرمائش تے نے کمنٹ کیتے کہ دیسی گاں دا شوق کرایو۔ ہاں جی۔ ایہہ میں اپنے خاص اس میرے ویر واسطے، کدی لئی تے نہیں سی۔ ہائے، اس چاہن والے واسطے۔ چاہنے والے بندے واسطے اج مُل بھرتا کہ اللہ دی سپرد۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویکھو جیویں سرما پایا ہوندا ہے۔ کوئی شک نہیں۔ کاجل، کاجل لائے دے نیں، کاجل۔ تے 100 سیل عظیم صاحب کول دیسی گاں۔ ایہہ کنواں سوا لانا ایہنے؟ ایہہ بھا جی مالک تے آہندے دوجن لگدی پہلن جے۔ اچھا جی۔ مالک مینوں آکھیا دوجن ہے۔ کیا بات ہے۔ لو جی، ایہہ دیسی گائیں دا شوق۔ تھن ویکھو لاگے کر کے کیمرے دے کہ ویکھو ماشاءاللہ۔ کھلو پتر، ڈردی بڑی اک تے۔ ہاں ہاں، انج ای گل ہے۔ ایہہ جنگلی ہے جی، اوہناں نے کھلی چھڈی دی۔ اچھا جی۔ کوئی رسا نہیں پیا، رسا میں ایہنوں پایا جی آ کے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کھلی چھڈی دی ویہڑے وچ۔ تاں ہی ڈردی ہے نا۔ اک گل ہور جے، تھن ویکھو گاں دا مضبوط تے قد کڈا ہے، ایہہ وی تاں دسو۔ ماشاءاللہ، چھوٹی جیہی گائیں ہے، گول مٹول۔ گول مٹول۔ چھوٹا جیہا پیس۔ ایہہ دیسی گاں دے جیہدے وچھے بن جاندے نیں 12-12 لکھ دے۔ انج ای گل ہے یار، انج ای گل ہے۔ تے ایہہ جناب کنے دن لیندی ہے؟ ایہہ دن صرف لے گی جے 6۔ اچھا جی۔ میری گاں نوں جیہڑا مرضی بندہ لے جے، اور ایہدی تھن ویکھو کڈا موٹا پاور والا تھن ہے یار۔ نہیں نہیں، کوئی شک نہیں۔ تھن کوئی چھوٹا نہیں، پاور والا تھن ہے۔ آہ، انج ای گل ہے۔ ہے کہ نہیں تھن؟ ہے جی، ہے۔ تے اللہ دے حکم دے نال اللہ تعالیٰ تندرستی دے ایہدی وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ساریاں دی۔ جس بھرا نوں ایہہ میری دیسی گاں پسند آ جے تاں بالکل تحفہ جی۔ ہاں جی۔ اج سیل۔ سیل لاتی ہے۔ اج اس رمضان سیل۔ بالکل ریٹ چھوٹا اس گاں دا۔ ٹھیک ہے۔ صرف اور صرف 2,25,000 روپیہ یار۔ اوہ فری دیہڑی ہے کہ؟ کہنا جی اس مُل لوکی فنڈر لین ڈئے نیں یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ یار۔ جنہے کھڑنی جے، بعد چ نہ آکھیو۔ کیا بات ہے۔ تے اج جناب فیر جھاتی مارو۔ ماشاءاللہ۔ میں تہانوں جوڑا کھول کے وکھالنا۔ ایہہ جناب اج تاریخ ہے جناب 18 تاریخ۔ 18 تاریخ، تیسرا مہینہ۔ 18 مارچ 2025۔ ایہہ 2025 دیاں میریاں گاواں دا شکل و شباہ، دوویں پہلناں تے دوویں چوگیاں نے منہ۔ تے دوویں برانڈ۔ تے دوویں برانڈ۔ برانڈ جی، برانڈ۔ جوڑے دا مار جھاتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تیرے اُتے انشاءاللہ لوکی کہندے گاواں، گاواں، ایہہ برانڈ گاواں ویکھو نسلاں۔ نسلاں، نسلاں تے مکدی جے جی گل۔ اج کل ہر بندہ تے برانڈ منگدا ہے۔ اوہنے کہیا نسلی بندہ ہی ہوئے تے کامیاب ہوندا ہے، نسلی ڈنگر ہی ہوئے تے فیر ہی۔ نسلاں تے مکدی ہے جی، نسلاں تے۔ گل نسلاں تے مکدی ہے۔ انج ای گل ہے۔ تے گاواں دے چہرے ویکھو، چڈے ویکھو، دن 6 توں 7، 8، حد 10 دن وچ گاواں پنڈا پا چھڈن گیاں۔ ایہناں نوں بہان واسطے تھلے پرالی پاؤ گے، ریتو پاؤ گے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھیک ہے جی، سوہنیاں نیں جی، ماشاءاللہ سوہنیاں نیں۔ کدے راہ بنیو۔ ایہدے چہرے ذرا وکھاؤ بھراواں نوں۔ اوئے اوہناں نوں پچھان اوئے، جھگیاں کہندے کیہنوں نیں؟ ہائے، کیا بات ہے یار، آزاد بھائی۔ لبھدے نیں عظیم صاحب، منڈیوں لبھنا مال جنا مرضی تے بھاویں 20 چاڑھ چھڈو۔ کمال ہو گئی ہے، کمال ہو گئی۔ لبھنا پیندا، فیر پنڈ پنڈ پھرنا پیندا۔ گھر گھر۔ گھر گھر، محلہ محلہ پچھنا پیندا کسے گاں وکن گیا۔ ہاں، صحیح گل ہے، صحیح گل۔ باقی میرا بھرا لائک کریا کرو، فالو کریا کرو تے ساڈے چینل نوں ہٹ کرو یار، تہاڈی مہربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رابطہ کریا کرو، شوق کرو یار، لینا دینا قسمت دا، شوق کرو یار۔ صحیح گل ہے، صحیح گل ہے۔ ٹھیک ہے۔ باقی خوش رہو، آباد رہو، انشاءاللہ نیکسٹ ویڈیو فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ انشاءاللہ تعالیٰ۔ اللہ دی سپرد یار۔ اوکے جی، اللہ حافظ، السلام علیکم۔